او بیگم جی۔ جی۔ با میرے برابر منجی تے چڑھ تے بیٹھی کر، روٹی پانی نہ بنایا کر۔ میاں جی، میں ناشتہ بنا دتا، تسی لیٹ ہو گئے جے۔ ہن ناشتہ ٹھنڈا ہو گیا، میں ہن تہانوں گرم کر کے دوبارہ ناشتہ کروانی آں۔ اچھا، دوبارہ کروانی ہے۔ ہاں بھائی۔ ہاں باؤ۔ توں وی کوئی کم کر لیا کر کہ توں ساڈا پہرا دینا دوواں دا۔ دسو باؤ، کیہڑا کرنا ہے کم؟ اوئے مال منی دی کر لیا کر، پٹھے وڈھ کے لے آ۔ 100 پٹھے آئے پئے تے بس ہن پانی ڈنگراں نوں پواونا۔ ڈنگراں پانی کاں نہیں پواونا؟ نہیں، میں پوانا جانا جی، میں پوانا۔ پوا لیا کر، کوئی کم کر لیا کر، کوئی سر تے بھار نوں سمجھ لیا کر، کوئی بوجھ سمجھیا کر۔ ٹھیک ہے باؤ۔ اسی تیری شادی کرن نوں پھرنے آں اج وڈھڑ، تے توں پھرنا ہے ویہلا تے گھمدا پھردا۔ میں پوانا جی پانی۔ ہاں، جا مال دی کر۔ اس خنزیر دا کوئی سوچیا ہی ایندا کی کرنا ہے؟ ایندا کی کرنا ہے؟ دادی دی پوتری نہیں بیٹھی ہوئی؟ ہاں۔ اودے اللہ دے بندے نے شادی کرنی او ثنا نال۔ اودے چکر چکر لائے ثنا ہوراں لے، دادی نال کوئی گل بات کیتی کہ کوئی نہیں، بس گھرے بہہ کے ثنا نال شادی کرنی، ایندی شادی کرنی ثنا نال؟ او دادی تاں وار پئی اڈیکدی ہے، کداں ویاہ کے لے جاوے، میرے سر توں بوجھ اترے۔ او چھوہر دے جیہڑے نا میرے ویکھن چ آندی پئی ہے۔ اوئے اوندے چال چلن کوئی نہیں ٹھیک ہے نہیں۔ میاں جی، جے اوندے چال چلن نہیں ٹھیک نے تے جنی جلدی ہو سکدا اوندے ہتھ پیلے کر تے اونوں گھرے لے آویے۔ میں جانا ہنے دادی کول، اونوں آہنا جنی جلدی ہو سکدی ہے ساڈی چھوہری ساڈی جھولی چ پا۔ کیونکہ اپنی عزت دا سوال ہے، کوئی کل نوں وادھا گھاٹا ہوگا تے پورے پنڈ چ آپاں منہ وکھاون جوگے نہیں رہنا۔ میں اتھے تک گل جاون نہیں دینا، میں جا کے دادی نوں چھکنا۔ او شہزادیو، جانو ناشتہ تے کر لا۔ او ناشتہ بعد وچ کرساں، پہلے آ جیہڑا غیرت دا معاملہ بنیا کھلوتا، اینوں تے کلیئر کر لواں۔ ٹھیک ہو گیا۔ چل عاشی، توں وی اٹھ جا، جگا گیا نیکی دا کم کرن، اللہ کرے تے دادی من جاوے تے کامیاب ہو جاوے۔ چل عاشی، توں وی کوئی تیاری شیاری کر لا۔ آ میری بھین، گل سنیں نا، ہن چھوہری دے ہتھ رنگ چا، چنگی رہ جاسیں گی۔ رنگنے ہن، میں کیہڑا پئی آہدی آں کہ نہیں رنگنے۔ ایہہ کوئی مال گھر رکھن دا یا رہاون دا ہوندا ہے؟ ایہہ اج وی یا کل وی، جیویں ہی ہووے، فرو سرو انہاں نوں مگروں لاؤ۔ میں سوچینی آں بھئی میرے کول کجھ آ لوے، آخر دھی نوں ٹورنا تاں ہویا، دوہتریاں، پوتریاں، دھیاں، ایہہ مال ایہو جیہا ہوندا ہے، ایہہ سائیاں دے سر چ۔ تینوں اک گل دی سمجھ نہیں۔ او میرے پیو دادے دی جیہڑی گل چلی آندی نا، او تینوں وی پتہ ہے، میرے وڈے آ نا جیہڑے، او دیندے آ محلے دے دھیاں داج آپدے پلوں۔ اینوں سارا کجھ میں آپدے پلوں دیساں، میں تاں آیا بیٹھا تیرے منے۔ ایہہ تاں بڑا چنگا ہے، بہوں چنگا سوچیا ای۔ جیہڑی جیہڑی شے لونی ہے، مینوں پرچی بنوا کے دیویں چا تے میں لے دیساں۔ جے پرچی کوئی لکھن والا نہ ہووے تے میرے نال لگی چلیں، میں تینوں فری دیساں۔ فرنیچر ہے۔ ہاں۔ دو پیٹیاں نے، ٹب آٹے والا، ٹب پانی والا، واشنگ مشین، نال جیہڑا ایہہ اپنا ہوندا بھانڈا ٹنڈور۔ ایہہ ہے بھئی، ایہہ نہ کوئی آکھے بھئی اینوں دتی کر۔ آ بھین میری، 2، 2.5، 3 لکھ نال سر جاسی تیرا؟ آپاں دیونی اونوں سوئی تک ہے۔ دھی نوں اولامبا نہ ٹکرے تیری نوں کسے پاسوں۔ بھلا ہووے تیرا کالو مچھاں آلیا، تیرے پیو دادے دی خیر۔ میرا ولیا جیہڑا ہا نا، او تیرے دادے دے نال، تیرے پیو دے نال زندگی گزار چھوڑی۔ مڑ اللہ نوں پیارا ہو گیا۔ مینوں وی پتہ ہا بھئی توں بڑا کجھ دیونا۔ مینوں کجھ دسو، ایہہ مائیاں لا کے نس جاویں۔ چوہدری صاحب، ٹینشن کیوں لے گئے ہو؟ نال ہک فریج تے لا کے دے، کیہڑی گل؟ او فریج وی لے دیساں میاں، ایہہ کیہڑا کوئی گل آ دتی چھوہریاں نے۔ حیاتیاں، حیاتیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے نی دادی؟ اللہ دا شکر۔ نمبردارا، توں سنا۔ اللہ دی خیر ہے، دعاواں تیرے بچیاں نوں۔ کیویں اتھے پرے بنائی بیٹھے نے، خیر ہووے؟ او یار، میں آیا ساں بھین منے۔ اچھا۔ تے چھوہری جوان ہوئی بیٹھی ہے۔ ہاں۔ اینوں اٹھا لے، جیہڑا کوئی خرچہ پانی ہوندا میں کرنا، تیرے کول تاں ہے کوئی ماڑی میرے پنڈ دے وچ بیٹھی۔ اسی نہیں کرنا، تے ایہنے خیال کرنا۔ ایہہ رل مل کے ساریاں کرنا ہے۔ تے میں وی ایسے گلوں دادی آیا بیٹھا۔ میں آپدے بھرا دے سہرے بنھ لواں۔ میں 5 دیہاں دا تہانوں ٹائم دینا، 5 دیہاں چ تیاری کر لو، آپاں شادی کر لویے۔ ویکھیں نا، چوہدری صاحب بیٹھے نے آئے۔ پہلاں تاں ایہہ ہائی ہوونا کوئی نہ۔ ہن بھاویں بلکہ آ جا، 5 دیہاں بعد آ جا، ایہہ تہاڈی امانت ہے، لے جاوو۔ آ دادی، ہولی ہولی چیزاں بن جاسن، ایتھے سولی نہ چڑھی رہویں، تسی شادی کرو۔ آ نہیں، میرا بھرا کمال کرینا اے۔ اوئے ہر شے اسی دساں، کیہڑی گل ہے، کمال کرنا، شریکاں دے وچ جاؤ۔ توں تاں پیا آہنیں میری کلی پوتری ہے، آ نال تیرا پوترا وی ہے، دو بھین بھرا ہن۔ نہیں۔ ہاں۔ ایہہ وی ہے آپ دا۔ اچھا۔ ہاں، ایہہ سمے سادھواں پوترا ہے۔ اچھا، اچھا۔ ہاں۔ ایہہ باہروں منہ بولا نہیں آندے پتر، اوندا پتر ہے۔ اچھا، اچھا، بگارے جگہ دتی۔ بکھو نہیں بکھو؟ ہاں، ہاں، ہاں۔ رامے دا۔ ہاں۔ اوہدا پوترا۔ اچھا، اچھا۔ کیونکہ اماں تے او بھین بھرا بنے راہی۔ ایویں گل۔ تے مڑ آون جاون گوانڈھی جو ایسا کی کرے۔ کوئی گل نہیں، ایویں سمجھ میرا ہی پتر ہے کہ او اپنے آپ ہی دھیان کریندا، دانے پیاونے ہوندے، باہر دا کم جیڑھا ہوندا، لکڑ بالن، بھلا او دوائی شوائی لیا دے۔ صحیح گل ہے، نالے بڈھی عورت ہے، تیرا سہارا بنیا۔ جی ہاں، ہن تینوں پتہ ولی اے توں پچھے میرا کون ہائی؟ ایہہ تساں دھیاں پتر ہو جیڑھے کم آندے ہو۔ تساں ہن ایں کرو، دوویں گھر تیاری کرو، تے میں جا کے بینک چ پیسے کڈھانا، تے توں میرے نال چل، آپاں سامان خریدیے۔ ٹر کل مچھاں والا پتر۔ خرید لیا۔ اوئے ہنے نہیں خرید لیاونا، میں پیسے کڈھا ہی لیاواں۔ اچھا، اچھا۔ توں اینوں جگے ٹور لے، ٹھیک ہے؟ اودوں بعد میرے ول آ جاویں توں۔ اچھا، میرا پتر بھلا ہووے چوہدری، اللہ حیاتیاں کری۔ آ جا چھورا میرے نال، آپاں چل کے بینک چ پیسے لے آئیے۔ میں تھاں چنگا ماموں جی۔ جی ہاں۔ تسی ایہہ کم نبیڑ لو، میں جا تے شادی دی تیاری کر۔ اچھا جا، اللہ خیر کرے سی۔ پنجویں دن اسی تہاڈے گھر ڈھک جساں، ٹھیک ہے؟ توں بے فکر ہو گیا۔ بس ٹھیک۔ تیری ایہہ شادی ہوندی پئی تے توں ہن نا باہر نہیں نکلنا، تے ہتھیں نہ کوئی لوہے دی ٹوم رکھنی اے، سو بلا بھتر ہوندی اے۔ دھیان رکھیں۔ جدوں تاں میں پرنی آواں نا، میں تاں اپنے ہتھ دے وچ نا کہاڑی رکھی آ۔ ویلے ہو۔ میری سن لے راشد گل۔ ہاں جی بھائی۔ میں ڈھول والا انہاں نوں آکھیا تساں نہیں منگوانا۔ او تاں آکھدے ہن ڈھول والا اساں منگوانا، میں آکھاں نہ، میرا یار آوسی ڈھول والا تے راشد آوسی۔ ٹھیک ہو گیا۔ ہن میری گل سن لے بھئی میرا ہونا وی اتھے توں لواویں نک، میری عزت ٹکے دی نہیں رہ جانی۔ چوپی بھائی، توں ٹینشن نہ لے، تیری آپے عزت ای بناساں، توں یاد رکھسیں۔ یاد رکھدے رکھدے انہاں سانوں اتھے لتر وی پاونا۔ نہیں، نہیں یار، چوپی دی عزت ساڈی عزت ہے۔ میں ڈھول ای وجاساں بھئی دنیا یاد رکھسی۔ بٹیریا، توں نہ بول، مینوں پتہ ہے، میرا بیلی راشد ڈھول وجاندا ہے، دل کردا ہے بندہ سنی جاوے، کھلو کے ویکھی جاوے۔ چلو ٹھیک ہے باؤ، آپاں ہنے ایندی ٹرائی لے لینے۔ چل وے۔ پئی وکدی روح مایا، اے سانوں ساری دنیا وچ چنگا لگنا اے توں مایا۔ کچ دیاں چوڑیاں منگا دے مینوں یار وے، تے ماداریاں چڑیاں میرے سندے یار وے۔ میری فرمائش کر پوری، میری فرمائش کر پوری۔ ڈھولاں تے پریکٹس تے واقعی چنگا، مینوں گاونے بڑی چس آئی ہے۔ تینوں پتہ ہے، تیرا بھرا ایویں فیصلہ نہیں کردا کچے۔ آ جا چلیے۔ نہیں یار۔ جگا ویٹ کردا پیا سی، اوندے بھرا دی شادی ہے۔ مڑ ایویں او آکھسی بھئی توں لیٹ آیا ہے، کی فائدہ گل سنن دا؟ ایویں گل، چل۔ وجاندا چل، وجاندا چل، وجاندا چل۔ جگے، میرا دیور بڑی دیر دا تیار ہویا کھلوتا، تے کدے ڈھول والا تے کدے تیرے بیلی؟ او ڈھول تے میں چوپی دے ذمے لایا، اوہنے آکھیا میں لے کے آساں، پتہ نہیں کتھے رہ گیا۔ او چند تے شبیر وی نہیں آئے، پتہ نہیں او کتھے سوں گئے۔ چلو آ جاندے نیں 2 منٹ۔ آ گئے، السلام علیکم۔ محبتاں، محبتاں۔ او بھاؤ، السلام علیکم۔ او وعلیکم السلام، تے کتھے رہ گیا چن؟ یار، تینوں پتہ فیر کپڑے شپڑے پاندے ہوئے تیاری کردے ٹائم لگ گیا۔ ڈھول شول والا نہیں ہالی آیا؟ او ڈھول والا یار چوپی دے ذمے لایا ہویا، بس آون والا ہی ہونا۔ منڈا اسی تیار کر کے کھڑے ہوئے آں۔ او توں بھائی، بڑے۔ او برائی صاحب، او بھنگڑا مار تے اگاں نچدے نچدے نکل چلیے باہر، گھوڑا تیار کھلوتا ہے تے اگلیاں دے گھر پہنچیے۔ ڈھول والا کیسا ہے؟ ڈھول والا چنگا ہے۔ ہاں، ہاں۔ مار بھائی۔ ہائے میں مر گئی۔ کی ہویا جانو؟ وے توں کی سڑدا بیٹھا ہیں؟ او حال او، میں ساری رات اتھاں ہی پیا رہیا تیرے مگر۔ او میں آکھیا آپ نس چلاں۔ اچھا۔ ہاں، میں تیرے نال پیار کرنا چاہنا جانو۔ چلیے، دادی فوت ہو جاوے بابا۔ بہن، ہن دس کی اوہنوں جواب دے جیہڑے جنج لے کے آندے پئے نیں؟ شالا تام سہنی نا، ایہہ آئی جنج کہیں ہور دی ہووے، ساڈی نہ ہووے، نہ ہووے۔ میں کدے جاواں؟ ایندے وچ تاں ساڈے پنڈ دی وی بدنامی ہے نا۔ او تیرا کم بندا ہا، او بگانا چھوہر ہا، کسے دا پتر ہا، توں آپدا بھرا پتر بنا کے گھرے بائی رکھیا ہی۔ وے چودھری، اساں تاں رہ گئے اپنی گل تے اپنے ایمان تے، پر کی پتہ ہائی جی انج ہو جائے۔ ساڈی۔ آ جا لاڑیا، آ جا۔ آ جا۔ آ جا، آ جا، آ جا۔ اینوں آ گھوڑا اتھوں باہر باہر لیا۔ نعیم الدین نوں باہر ٹھالا۔ ایتھے بابا جی، ایتھے۔ دادی اماں، کیویں متھا پھڑ تے بہہ گئی ہیں؟ تے چوہدری صاحب، تسی گردن نوا کے کھڑو گئے ہو۔ جے کسے چیز دی ضرورت ہے تے سانوں دسو۔ باقی تاں ہر اک چیز پوری کر لئی ہے، ساری ضرورتاں پوری ہو گئیاں نیں، کمی بس اک رہ گئی ہے۔ اوہو، اے چوہدری، او کیہڑی کمی رہ گئی؟ دس، اسی ہنے پوری کرن نوں تیار ہاں۔ او تہاڈے توں پوری نہیں ہونی۔ اسی اس چھوری دی تربیت دی گل کردے پئے ہاں، جیہڑی اسی نہیں کر سکے۔ چوہدری صاحب، تسی اس گل the tension نہ لوو، اسی لے کے جا رہے ہاں، تربیت اسی خود اوہدی کراں گے۔ بھرجائی، توں صحیح گل کردی پئی ایں۔ ہن کڑی لے کے آپاں نکلن والی گل کریے، تربیت اینوں میں آپے کر لیساں اوتھے۔ میں کے جواب دیواں، میں کے بولاں؟ نہ میں جواب دیون دی رہ گئی، نہ میں بولن دی رہ گئی، نہ میں جیون دی رہ گئی۔ گل اس طرح۔ ہاں۔ تسی جیویں آئے ہو، اونجے وگ جاؤ۔ میری پوتری وگ گئی۔ وگ گئی ہے؟ او کیندے نال وگ گئی ہے؟ جگا، کی دساں تینوں، جیہڑا ایندا سی نا منہ بولے بھرا دا پتر، جیہڑا اس دن ایتھے نال کھڑا ہے میرے۔ ہاں، ہاں، ہاں۔ اوہنوں ایہنے پتر بنا کے تے گھرے بائی رکھیا ہے۔ اج اوہیو جیہڑا نا ایہدے گھر نوں پے گیا بگھیاڑی بلے طرح۔ ایہدی پوتری نوں لیندا تے نکل گیا ہے۔ ہن اس تے کتے منہ وکھان جوگے نہیں رہ گئے۔ اوئے منہ وکھان جوگے تسی وی نہیں رہ گئے تے منہ وکھان جوگے اسی وی نہیں رہ گئے۔ ایہہ دھیاں بھیناں کیوں نہیں سوچدیاں؟ اسی قدم تے چک کے جاندیاں پئیاں۔ ساڈی وجہ نال ساڈا ماں پیو جیوندا جی مر جائے گا۔ بھین بھراواں دی کی عزت رہ جائے گی؟ اوہناں کڑیاں دی کوئی عزت نہیں ہوندی، اوہناں دا کوئی مقام نہیں ہوندا جیہڑیاں نس کے جاندیاں نیں۔ وسدیاں اوہی نیں جیہڑے ماں پیو دے کہنے تے ڈولے چ پے جاندیاں۔ لیکن ہک گل یاد رکھنا، میں تہانوں گل سمجھانا چاہنا، او گھر دے وچ کدے کسے پرائے نہ واڑو۔ او یار دوست وی ہووے، اپنی چار دیواری توں باہر ہووے، اوہنوں کدے گھر نہ لے کے آؤ۔ ایہنے اوہندے تے احساس کیتا، اپنا منہ بولا بھتریا بنا کے گھر جگہ دتی۔ اس بے غیرت گھر چ رہ کے ویکھ، اینوں کنی ذلیلاں دتی ہے۔ ایہہ ساری زندگی او جیوندی رہوے گی تے مردی رہوے گی۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔